الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله وصدق رسوله النبي الكريم أما بعد إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ذوق محبت دے نال اور جھوم جھوم کے بلند آواز دے نال پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین. اللہ تبارک و تعالی کا کروڑا مرتبہ احسان ہے کہ اس ذات کریمہ نے سانو اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی امت وچ پیدا فرمایا. توجہ کے نال سماعت فرماؤ گے. موضوع بہت طویل تو طویل تر ہو گیا. کوشش تھی کہ مختصر کیتا جاوے. اگوں ربیع الثانی شریف شروع ہو رہی ہے. موضوع طویل تو طویل تر ہو رہے ہیں. میں چلو رضی نہایت کلوز کرتے ہوئے موضوع کوشش ہے میری کہ میں اپنے نبی کے والدین کریمین کے اتنے بھی ایک جمعہ پڑھاواں. اما آمنہ پاک یہ مخدومہ کائنات ہے. کائنات دیاں عورتاں کا علیحدہ گل ہے. جنت دیاں حوراں دی بھی یہ مخدوم ہے. سبحان اللہ. میرے نبی دی ماں اور مخدوم کائنات حضرت سیدنا عبداللہ پاک ایک کائنات دے مخدوم نے حضرت امام حسن امام حسین جنتی جوانہ دے سردار نے، پر میرے نبی دے ابے ورگے نہیں ہو سکتے. سبحان اللہ. بڑا مقام ہے میرے نبی دے ابے دا. بس آج ایک دو گزارشات بھی میں کرنی نے، وہ بھی سماعت فرماؤ گے. پہلی گزارش ہے کہ کچھ کالے براواں نے کوشش کر رکھی ہے ملک پاکستان دے وچ فتنہ کھڑا کرنا. انہاں چند ایک مولوی خریدے نے. مولوی خرید کے نیٹ دے اوتے یک دم وہ فتنہ اور فساد کھڑا کر رہا ہے. اس چیز تو اپنا ملک نو حفاظت دے وچ لے آونا ہے اور فتنہ نہیں ملک دے وچ پاونا. کیوں کہ ملک پاکستان بنایا بھی سنیاں نے سی تے وساونا بھی سنیاں نے. سبحان اللہ. عرض کر گیا میں پہلے جمعہ یوم پاکستان دے اوتے میں پڑھا چکا اور تمہیں دسیا ہے کہ پاکستان بناون دے وچ ان دی بنیاداں دے وچ خون ایرے گرے دا نہیں بلکہ اہل سنت و جماعت دا خون. یہ سماعت کرو گے. چند ایک مولویاں نو خرید کے جناب ابو طالب پاک دے اوتے گلاں کرنیاں اور قرآن و حدیث کی مخالفت کرنا مین جی پرابلم ہے. قرآن و حدیث کی مخالفت. چند ایک مولوی جہے ڈالراں دے اوتے وک گئے نے لندن دے وچ جا کے یا یورپ دے وچ جا کے ڈالراں دے اوتے وک کے تے او فتنہ کھڑا کردے نے. میرے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے اس موضوع دے اوتے مکمل رسالہ لکھیا ہے اسلام ابی طالب، جن دے وچ قرآن تے حدیث تو ثابت کیتا ہے کہ میرے نبی دا کلمہ حضرت ابو طالب نہیں پڑھ سکے. نبی دے چاچے نے سارے سر دے تاج، کیونکہ میرے نبی نے بھی زیادہ لفظ انہاں دے بارے دے وچ نہیں آکھے. اتنے کاکے نے حضرت نے حدیثاں لکھیاں نے، وچ کافی ساری حدیثاں لکھیاں نے. اے مولویاں کولے حدیث دا جواب تو ہے کوئی نہیں، نہ قرآن دی تفسیر دا جواب ہے. وہ پھر عقلی دلائل دے اوتے آ جاندے نے. جڑے چند ٹکیاں دے اوتے لکھے ہوئے مولوی 40 تے 50 ہزار لے کے جاون والے تقریراں دے اوتے مولوی وہ پھر دلیلاں دیندے نے جی وہ ساتھ لگے
وہ ان کی مدد کرنے والے تھے، وہ فلاں کرنے والے تھے، یہ اتنے موضوع نہیں، ورنہ مدد تو ایسے لوگوں نے کی جنہوں نے کلمہ نصیب نہیں ہویا، پھر انہوں نے بارے میں کی آکھاں گے اپنا. تو انہاں چیزاں تو ذرا پرہیز کرنا چاہیے ہے. ساڈا ملک اس چیز کا متحمل نہیں. دوسرا مسئلہ یہ سی کہ فرانس دے وچ میرے نبی دے جسم مبارک دے خاکے بنائے گئے. اس تصویر دے خاکے بنائے گئے جنوں تصویر نہیں آکھیا گیا بلکہ اللہ تو بعد کائنات دا مصور آکھیا گیا. سبحان اللہ. تعمیر کرن والا، اس زمین دی تعمیر و ترقی تعمیر کرن والا جڑا میرے نبی دی ذات ہے، جڑا ہے ہی بے مثل، جن دی مثل کوئی نہیں، اون دے خاکے بنائے گئے. مسلمانوں نے بڑے احتجاج کیتے. احتجاج کرن تو بعد امام المجاہدین، امیر المجاہدین، استاد محترم علامہ خادم حسین رضوی صاحب نے اعلان فرمایا 16 نو کہ اساں دھرنا دینے، ورنہ انہاں دا وزیر سارے ملک دے وچوں کڈیا جاوے. چونکہ اج اگر صلاح الدین ایوبی ہو گیا ساڈا حکمران، یا ساڈا حکمران محمود غزنوی ورگا غیرت مند ہو گیا، تے صرف وزیر نو کڈنا نہیں سی بلکہ سر لا کے جہاز دے اوتے لد کے واپس بھیج دیا کہ اپنا تحفہ سنبھال. لیکن چونکہ مسلمان تو حکمران ہے کوئی نہیں جہاں اس چیز کا نوٹس لوے. ایک مرد مجاہد کھڑا میدان دے وچ نظر آندا، طیب اردگان صاحب، ترکی دا صدر، اللہ ان دی عمر دراز فرماوے. آمین تاک سکدے ہو. آمین. عاشق رسول نو، عاشق رسول دے نال محبت ہوندی ہے، تانوں بھی ہونی چاہیے. اللہ ان دی عمر دراز فرماوے. ایک مرد نظر آندا میدان دے وچ کھڑا ہویا جیڑا اگر فرانس دا صدر آوے اون دے نال سلام بھی نہیں کرتا، منہ پھیر لیندا ہے. کیوں؟ وہ آتا ہے کہ ہمارا تعلق اس سے ہے جس کا تعلق ہمارے نبی سے ہے. سبحان اللہ. سبحان اللہ. بس مختصر جا جملہ، بڑا جامع جملہ انہیں بولیا. اللہ اس کی عمر دراز فرماوے. اور آج دلوں دعا کرو اللہ سانو بھی کوئی ایسا حکمران نصیب فرما دے. اچھا 16 دا اعلان فرمایا امیر المجاہدین استاد محترم خادم حسین رضوی صاحب نے کہ اسا دھرنا دیاں گے. دھرنا دینا اپنے مذہب دا بچاؤ کرنا اور رسول اللہ دی عزت تے پہرا دینا ہے ہر مسلمان دا کام نہیں، خادم صاحب دا کام نہیں، ہر مسلمان دا کام ہے. اچھا انہوں نے اعلان کیتا اس خسرے دے پتر نے کی کیتا ہے کہ علماء دیاں گرفتاریاں شروع کر دیتیاں. رات تو گرفتاریاں شروع نے علماء دیاں. مفتی محمد احمد صاحب ہو گئے اور لاہور کے وچوں بھی کئی علماء گرفتار کیتے جا چکے ہیں. اج دعا کرو کہ اللہ پاک اس طرح دے نا اہل خسرے تو ساری جان بچا کے اور ساڈا ایمان بچا کے سانو کو غیرت مند مسلمان حکمران نصیب فرما دے. آمین تو اچھا آپ سکتے ہو. بھئی ڈر ہونا چاہیے، مینوں ہونا چاہیے. مینوں گرفتار کرن کے ڈر دے تسی بیٹھے جے. بھئی اگر ناموس رسالت تے مینوں بھی اگر تو گرفتار کردا ہے، میں بجاں گا نہیں، میں پیٹیاں تھلے نہیں بڑھاں گا. توجہ ہے، میں پیٹیاں تھلے نہیں بڑھاں گا، میں منجیاں تھلے نہیں بڑھاں گا، یا میں کدھر لکاں گا نہیں. خود گرفتاری دے کے تے اے جملہ ہوئے گا ساری زبان دے ہوتے کہ خون جگر دے کے نکھاریں گے رخ برگ و غلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے. سبحان اللہ. سبحان اللہ. توجہ فرمائیے. اسی اس ملک نو بنایا ہے اور اسی چلاونا ہے. ان دے کو میں گزارش کراں گا اس وزیر اعظم خسرے دے کو کہ علماء نو بے جا تنگ نہ کیتا جاوے، علماء نو انہاں دے حقوق دیتے جاون اور مسلماناں نو انہاں دا حق دیتا جاوے. مسلماناں دا سب تو بڑا حق نالیاں نہیں یا گٹر نہیں یا گلیاں نہیں یا روڈ نہیں، مسلماناں دا حق ہے ناموس رسالت دا تحفظ کرنا. یہ مسلماناں دا حق ہے. خود بھی اس قافلے دے وچ شامل ہوئے اور اس وزیر نو ملک دے وچوں ذلیل کر کے کڈیا جاوے جنہ میرے نبی دی گستاخی کیتی ہے. سارے ہاں کردے ہو؟
ہاتھ کھڑے کر دیو میرے نال ہاں سارے مسلمان اسا اے شہد اتے نال ہیں طیب ارتگام دے اور ہر اس بادشاہ دے نال ہیں جیڑا بادشاہ میرے نبی دے دروازے تے کھلو کے پہرے داری فرماندا ہے ہر اس بادشاہ دے نال ہے ہن اتنی میں گزارش کرنی سی اس تو بعد میں تانوں کی شاباش دینا چاہنا 11 چک کر لینا تانوں کی شاباش دینا چاہنا شاباش لو گے سر مار دے او خیر جناب شاباش لو گے نا تسا حق نو پہچانے کوڑے تے سچے نو تسا پہچانے اور جیڑا رشوت لے کے ملا فیصلے کردا سی اونوں تسی پروٹوکول نہیں دیتا کیوں تسا اے ذہن دے وچ تواڈے آئیے کہ جو ہمارے نبی کا کچھ نہیں لگتا وہ ہمارا بھی کچھ نہیں لگتا کوئی پروٹوکول نہیں دیتا تسا مولوی نو میں تواڈے اوتے خوش ہاں اور جیڑا بندہ رشوت دیوے تے رشوت لوے میرے نبی دا فرمان ہے الراشی والمرتشی کلاہما فی النار رشوت لینے والا بھی دوست کیے تے رشوت دینے والا بھی دوست کیے جیڑا ممبر رسول تے بیٹھ کے غلط فیصلے کرے اور اس سچی قلم نو جھوٹ بنے چلاوے تسی رات فیصلہ کر دیتا ہے کہ اسی جھوٹے دے نال نہیں بلکہ حضور دے غلام دے نال ہے میں تواڈے تے راضی ہوں باویں تسی سبحان اللہ نام ہی آکھو میں تواڈے نال گزارا کراں گا کیوں کہ تسا رات صحیح فیصلہ کیتا ہے اور اگر ایویں ہی فیصلے تسا کرو تا او وقت دور نہیں کہ تواڈے ایمان دی بھی حفاظت ہوے گی اور تواڈے علاقے دی بھی حفاظت ہوے گی تواڈا علاقہ بھی ترقی کرے گا اور تواڈا ایمان بھی ترقی کرے گا اگر اس طرح دی غیرت کرو جویں رات غیرت کیتی ہے توجہ ہوے تو میں موضوع شروع کراں سبحان اللہ اس طرح دلی سبحان اللہ نہیں چلتی تمہیں پتہ بھی نہیں میرے خانے والے میرے نال اجے ناراض نے میں اوتھے ایک جملہ بول دیتا اسٹیج چونکہ ساڈا قادریاں دا اسٹیج سی تے اوتھے میں جملہ بول دیتا میں کہا جی میں ہاں رضوی پر ذوق دے وچ میں چشتی ہاں او میرے رضوی اج بھی ناراض نے میرے نال آکھے جی تو انج کیوں کہا تو کمیا رضوی میں آکھیا اسی چشتیاں دے بھی نوکر ہیں اسی قادریاں دے بھی نوکر ہیں ملنگ ہے جی قادریاں دے ملنگ ہیں چشتی بھی ساڈے سر تے تاج نے تے قادری بھی ساڈے سر تے تاج نے بلکہ قادری تے چشتی تو اتار رہ گئے جیڑا بندہ جن کا تعلق میرے نبی دے نال ہو گئے اسی اون دے بھی غلام ہے نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے ہمارا وہ امام ہے ہاں اگر جی کوئی مولوی خوشامد کرتا میں آج تک کسی دی خوشامد نہیں کیتی البتہ ہر اس سنی دی تعظیم کیتی ہے جڑا میرے نبی دی تعظیم کرتا ہے مختصر ہن جے ذوق ہوے تا میں موضوع اپنا شروع کراں سبحان اللہ دلی سبحان اللہ نہیں چلے گی اگر موضوع سننا ہے تا جے نہیں سننا تو پھر ممی آر ڈانگا پار ڈانگا سن ٹل مٹلیاں اور کنجا دین بچے ندی نامل چلیاں نعرہ تکبیر اللہ اکبر آ کے تسی اپنے گھرے میں اپنے گھرے ایک کام چلاونا ہے یہ تقریر سننی ہے بلند آواز میں لاکھ پھر سبحان اللہ سینے دا زور لگنا چاہیے پچھلے جمعے میں ایک موضوع شروع کرنے لگا سا لیکن موضوع میرا وچ رہ گیا سی اس بات فرماؤ ایمان تازہ کرو کی ہویا کہ میرے نبی دا جس ٹائم طواف ہوندا پیا سی نا میرے نبی دے نور دا جس ٹائم طواف ہوندا پیا سی میں جلدی جلدی موضوع دے وچوں نکل کے تینوں اس دنیا دا پہلا عاشق دسنا ہے جن نے سب تو پہلے میرے نبی دے قدماں دے اوتے اپنی جان قربان فرمائی ہے وہ جان قربان کرتے سن آپ سبحان اللہ بھی نہیں آج سکتے پتہ نہیں کیا جی عاشق ہیں بلند آواز اللہ سبحان اللہ اللہ اکبر جس ٹائم طواف ہوندا پیا سی طواف کرتے ہوئے جس بندے دی نظر فمن نظرہ الہ راس محمد جن دی نظر میرے نبی دے چہرے دے اوتے پئی نبیاں تو بعد رسولاں تو بعد جیڑی صف آ رہی ہے طواف کرتی میرے نبی دے نور دا اس صف دے وچوں جن دی نظر میرے نبی دے چہرے تے پے گئی اللہ نے انہوں دنیا دے اوتے بادشاہی دا تاج ضرور پواونا ہے سبحان اللہ تاج ضرور پواونا ہے میں ایک جملہ بولاں گا اللہ کرے تیری سمجھ دے وچ میرا جملہ آ جاوے اللہ کرے سمجھ جاوے انشاءاللہ موضوع تو ساڈا کل ہوے گا اوتھے عرف والے دے وچ تسی سماعت فرما لو جن دی نظر میرے نبی دے سر مبارک تے پئی او کی بنیا سارا سلطانہ
وہ بادشاہ بنیا جیڑا مولوی تانوں آکھے نا نبی کچھ نہیں کر سکتا انہوں آکھ تینوں اجے تک شرم نہیں آئی گل کردیاں کیڑے نبی دا کلمہ پڑھے توجہ جملے دے اوپر توجہ نہایت توجہ جن دی ایک دید توجہ جن دی ایک دید بادشاہیاں دے تاج ونڈدی پئی او پورا محمد کی ہوے گا توجہ فرمائیے جن دی ایک دید بادشاہیاں دے تاج ونڈدی پئی ہے تاج دیندی پئی ہے او پورے نبی نو میں کتھے تولا کیڑی ترقی دے اوتے تولا میں ہن فرمایا فمن نظر الى وجہی سارا نقاش جیڑے بندے دی نظر میرے نبی دے چہرے تے پئی اور نقشہ بر بن گیا فمن نظر الى جبینہ جن دی نظر میرے نبی دی جبین تے پئی سارا امیرن عادلن وہ اپنے وقت دا قاضی بنیا تو اس قاضی نو امام محمد آکھدے نے بس اس ذوق نال سن ذوق تازہ کر میرا بھی اور اپنا بھی ایمان تازہ کر سارا امیرن عادلن میں جڑی گل کرنا چاہنا وہ توجہ نال سماعت کرے گا اگو فمن نظر الى یدیہ جن دی نظر میرے نبی دے نور والے ہتھاں دے اوتے پے گی سارا سخی و جباد اور دنیا دے اوتے بادشاہ تے جباد بن گیا کائنات دا سب تو بڑا جباد تے سخی بن گیا ہے بڑا حیران ہویا میں کہ علی نے بڑی سخاوت کی تھی ہے ابو بکر نے بھی بڑی سخاوت کی تھی ہے عمر نے بھی بڑی سخاوت کی تھی ہے مولا حسن نے بھی بڑی سخاوت کی تھی ہے پر اجے سمجھ نہیں آئی کہ میرے نبی دے جنہاں نے ہاتھ نو تک لیا او سخی بن گیا میں محمد نو کتھے تولا میں اپنے نبی نو کتھے تولا ہن اگے سن فمن نظر الى صدرہ جن دی نظر میرے نبی دے نور والے ڈھانچے دے سینے مبارک تے پئی جملے تے توجہ سینے مبارک تے پئی سارا کانا عالمن مجتہدن اللہ نے کائنات دے وچ انہاں نو مجتہد بنا دیتا میں کہا جی امام اعظم ورگا کوئی آیا ہے آخر نہیں آیا میں کہا کیوں بنے امام اعظم آخر جی اون دی نظر میرے نبی دے سینے تے پے گئی میں کہا جن دی نظر میرے نبی دے سینے تے پے گئی اون دی مثل اج تک نہیں لبدا پیا تو میرے محمد دی مثل لبدا پیا سبحان اللہ توجہ ہے سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ خلافت حق جاریہ نعرہ حیدری میں تا اگے بھی گل کر دیتا ہوں گل بڑی لطف والی گل ہے تے بڑا مذوق لے کے کردا ہوں ایمان نو تازہ کر دیے ایک بندہ جی ملتان دے علاقے دے وچ اوتھے مینوں کہن لگیا مولوی جی بڑا عرصے دی گل ہے میں اوتھوں تقریر نواں تقریراں کردا سا تے مینوں کہن لگیا مولوی جی ایک گل دسو میں کہا جی دسو آخر جی جڑا آدم تائی سی نا یہ سخاوت بڑی مشہور سی 7 بوئے سمجھ رکھے ہوئے 7 دروازے کوئی ایک دروازے تو نہ جھولی بھرے دوسرے دروازے تے چلا جائے نہ کوئی نہیں سی تیجے دروازے تے چلا جائے نہ کوئی نہیں سی چوتھے دروازے تے چلا جائے 5ویں تے 6ویں تے 7ویں تے نہ کوئی نہیں سی ایڈا بڑا سخی سی پر تسی آں تو اپنا نبی سخی ہے آج تک میں کدھرے نہیں سنیا نہ پڑھیا ہے کہ نبی نے بھی 7 دروازے رکھے ہوں میں کہا جے دل جھل کے گل کرے تو میں جواب دیواں کہ جی دیو جواب ہن تساں دل جھل کے گل سننی ہے جواب سننا ہے جواب کی عرض کیتا میرے امام غزالی رحمۃ اللہ علیہ نے جواب دیتا میں تو انہاں دا نوکرا انہاں دے دادا انہاں کی فرمایا انہاں فرمایا کہ حاتم تائی دے ایک دروازے تو کسی دی جولی نہیں بھردی سی نا وہ دوسرے دروازے تے جاندا سی پھر بھی ان کی حاجت پوری نہیں ہوتی سی تیجے دروازے تے جاندا سی پھر بھی حاجت پوری نہیں ہوتی چوتھے تے 5ویں تے 6ویں تے 7ویں تے جاندا سی اوے حاجت پوری نہ ہوے دوسرے دروازے تے جاندا سی پھر تیجے تے میرے نبی دا واحد ہارے واحد تارے واحد دروازہ ہے جیڑا ایک مرتبہ میرے نبی تے در تے آ گیا ہے جھولی انج بھری ہے دوبارہ منگن دی لوڑ نہیں پئی توجہ فرمائیے سبحان اللہ انہاں دا دار ہی ایسا ہے جیڑا ایک مرتبہ میرے نبی دے در تو منگن آ گیا دوبارہ منگن دی لوڑ نہیں پئی بلکہ یار نبی تو منگن دی تے دور دی گل ہے ان ولیاں دا شہنشاہ بنا دیتا سو حضور سیدنا صدیق اکبر ورگا پاکیزہ نفس بنا دیتا سو میں ٹائم نہیں تیرا لواں گا میں جلدی جلدی اگے کرنا چاہنا موضوع اگے چلانا چاہنا جن نے میرے نبی دے سینہ مینوں مکمل یاد ہے کہ کنے کنے میرے نبی دا کی کچھ ویکھیا تے کی کچھ بنیا
اس موضوع تے میں نہیں جاؤں گا، صرف میں تینوں ایک عرض کراں گا کہ ایک بندہ ہے ملک شام دے علاقے دے وچ رہندا ہے تے وہ کی کردا ہے، رات دا ٹائم ہے، صبح 4:22 ہوئے نے، ان دی اکھ لگی ہے تے اکھ ادھر لگ گئی، اکھ لگی ہے تے اکھ لگ گئی، جدو اکھ لگی نا تے اچانک ویکھدا پیا ہے، کی ویکھدا ہے؟ خواب دے وچ ویکھدا ہے کہ ایک نور چمکدا ہے، اکھ کھلی، اکھ جو کھلی دروازہ بند ہے، اندر کمرے دے وچ اتنا نور آندا پیا ہے، اتنا نور اج تک سورج نو بھی نصیب نہیں ہویا جتنا اون دے کمرے دے وچ آ رہا ہے، کمرے دے وچ آ رہا ہے، بڑا حیران ہویا، کھڑا ہویا، اپنی بیوی نے اٹھایا، کھڑی ہو، ایک ہی ہو گیا، رات کا ٹائم ہے، دن نکلے آیا، سورج نکلے آیا، انہیں آکھا میرے سرتاج سورج نہیں نکلیا، نہ ہی سورج نکلے ہے، بس سورج نہیں نکلیا، لگتا کوئی اور کرشمہ ہے، ہم توجہ نال جملہ سماعت کریں گا، بیوی اٹھی، ان کی بیٹی تھلوے خانے دے وچ پئی رہندی ہے، پیراں تو اپا ہجے، اکھاں تو انی ہے، پئی رہندی ہے، بس ان جا کے روٹی کھوایا، انہیں روٹی کھا لیندی ہے، پھر پہ جاندی ہے، توجہ نال جملہ سماعت کریں گا۔ اچھا اچانک ان دے سرانے والے پاس ایک بت پہ آئے، بت اچانک اندہ ڈگیا ہے، مدہ ڈگیا ہے، منہ دے بال ڈگیا ہے، منہ دے بال ڈگے کے کہنے لگیا سونیا منہ دے بال ڈگن تا نہیں آیا سی، تو تا ڈگیا یا نو کھڑا کرن آیا سی، مزہ نہیں آیا یار، بلند آواز سے تو تا ڈگیا یا نو کھڑا کرن آیا سی، ایک ہی ہو گیا آج کہ میں مدہ ڈگ پیا۔ اچانک میرے نبی دا نور چمکیا تے نور دے وچوں آواز آندی ہے کہ باطل کو گرانے آیا ہے، توجہ جملے دے اوپر توجہ، باطل کو گرانے آیا ہے اور حق کو کھڑا کرنے کے لیے آیا ہے، باطل کو گرانے آیا ہے، حق کو کھڑا کرنے کے لیے آیا ہے، کون؟ میرا نبی۔ بڑا حیران ہویا، اور بت جیڑی گل کردا پیا ہے او سماعت کر تے ایمان تازہ کر، بت دے وچوں آواز آندی ہے، بت اوندا ڈگیا پیا ہے، مدہ ڈگیا پیا ہے، تے مدہ ڈگ کے نہ تے پتہ کی آندا پیا ہے، اللہ اکبر، بت کدے نہیں بولیا، بت کدے نہیں بولیا، جملے تے توجہ، بت کبھی نہیں بولا، کیونکہ وہ پتھر ہوتا ہے، پتھر کبھی نہیں بولا کرتے، لیکن جب کوئی بلانے والا آ جائے تو پھر بت بول بھی پڑتے ہیں، بت بولا نہیں کرتے، لیکن جب کوئی بلانے والا آ جائے بت بول بھی پڑتے ہیں۔ بڑی عجیب جی گل، میرا شیخ حضرت خواجہ معین پاک معین الدین اجمیری چشتی رحمت اللہ علیہ، ایک ہندو بیٹھا ہے، وہ بڑا مشہور واقعہ ہے، ہندو نے آکھا میں اڑنا تو بھی میرا مقابلہ کر اڑن دا، آپ نے فرمایا اچھا ٹھیک ہے مقابلہ کرنے ہیں۔ جس وقت ہندو اڑیا نا اتا دی طرف، وہ جڑا راجپال سی یا کوئی بھی سی، وہ جدو اڑیا نا تو خواجہ معین پاک نے فرمایا کہ اوے پتا تو اجا آرام نال کھڑا ہے، انہیں آکھا جی حکم، بت کہنے لگا حکم، آپ نے فرمایا انجھ کر اے جدو آوے نا تے اندھے لتر ماری، بت کھڑا ہو گیا لتر مارن، انہیں آکھا جی آج تک تا لتر مارے نہیں سنے، اتنی حرکت نہیں کیتی سی، آج کی میں حرکت کرن لگ گیا، فرمایا جب حرکت کروانے والا آ جائے تو بت بول پڑتے ہیں، مختصر کریے ٹائم نہیں، ان کی ہویا جدو نور اچانک چمکیا نا، کتاباں پڑھ کے دیکھو، سیرت حلبیہ پڑھ کے دیکھو، جدو نور چمکیا نا تے بت دے وچوں آواز آندی ہے الصلاۃ والسلام علیک یا سید المرسلین، آئے رسولوں کے سردار تجھ پر سلام ہو، جدو سلام پڑھیا نا بت نے، یہ بندہ بت تل منہ کر کے کہنے لگیا من ہوا سید المرسلین، او کون ہے رسولوں دا سردار؟ بت کہنے لگیا وہ ہوا محمد صلی اللہ علیہ وسلم فی الارض و احمد فی السماء، اللہ نے ان کا نام آسمانہ دے اوتے احمد رکھیا ہے تے زمین تے محمد رکھیا ہے، وہ کون ہے؟ اتنا بڑا بادشاہ ہے کہ تو اس کے نام پر جھک گیا ہے، بت کہنے لگا میں نہیں جھکا، بڑی بڑی کائنات آ کر اس کے قدموں میں جھک جائے گی، وہ ہے کون؟ فرمایا وہ ہوا ملکن فی السماء و فی الارض و فی الجنان و فی الجنت، اور جنت دا بھی سردار ہے، ملائکہ دا بھی
بادشاہ ہے تے آسماناں دا بھی بادشاہ ہے جے ذوق ہوے تے گل کریے سبحان اللہ مٹھا مٹھا کی سبحان اللہ سبحان اللہ آدم پتہ نہیں آج تو چاہ نہیں پیتی سبحان اللہ دی تیری آواز نہیں آ رہی بلند آواز نہ لا سبحان اللہ محمد یہ کون مکان آپ کا ہے محمد یہ کون مکان آپ کا ہے محمد یہ کون مکان آپ کا ہے زمین آپ کی آسمان آپ کا ہے زمین آپ کی آسمان آپ کا ہے جب بت بولیا نا انہیں کیا ہوا من ہوا محمد وہ محمد کون ہے انہیں آخیا ہونے ہونے پیدا ہویا مکے دے وچ پیدا ہویا ہونے ہونے انہیں آخیا کندے گھر پیدا ہویا انہیں آخیا عبداللہ دا بیٹا ہے عبد المطلب دے گھر پیدا ہویا ہے اللہ اکبر لالا جی میلاد کرا رہے ہیں نا میلاد کرا رہے ہیں انشاءاللہ اتھے میلاد کھول کے پڑھاں گے توجہ ہے تو علی اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے جڑا میرے نبی دے ذکر تے خوش ہوندے ہیں سبحان اللہ یقین کرو سینہ ٹھر جاندہ ہے مطلب آکھندہ ہے خوشامد نہیں سینہ ٹھر جاندہ ہے جدو کوئی بندہ میرے نبی دے ذکر تے خوش ہوندہ ہے نا چہرے دوتے خوشی دے اثار آندے ہیں سینہ ٹھر جاندہ ہے کہ کیڑے دل دے وچ میرے نبی دی محبت ہے یار مزہ آ جاندہ ہے یا ذوق ہوئے تو سلطان دی گل کریے سبحان اللہ مٹھا مٹھا کی سبحان اللہ آپ نے فرمایا بسم اللہ و اسم اللہ دا تے یارا اے بھی گہنا پارا یارا سرورے عالم تے یارا چھٹی سی عالمی سارا ہاتھوں پہ آتی اور کروں سارا میں قربانی اتنا تو تے جنوں ملیا نبی سہارا سلطان فرماتا ہے سبحان اللہ توجہ دے نال سماعت کرے گا بت نے آکھیا مکے چ پیدا ہویا ہی عبداللہ دا بیٹا ہے عبد المطلب دا لال ہے تے اس ٹائم ہونے پیدا ہویا ہے جلدی جلدی وقت لکھ کے تے ہن فضا دے وچوں آوازاں آندیاں پیاں نے فضا دے وچوں جا محمد الالمکہ مکے دے وچ نبی آ گیا ہے جندہ صدقہ اللہ نے جنت نو رونق بخشنی ہے مکے دے وچوں آ گیا جس وقت یہ گل سنی اللہ اکبر بچی سی بڑی سمجھدار اللہ کرے ملہ دے واسے کو ڈنگر بھی نہ پوے بچی سی سمجھدار
جس وقت آواز آئی نا تے ماں تے باپ اندرلے کمرے سنتے پے نے تے بچی آواز مار کے نا گونگی ہے، زبان دے وچوں گونگی ہے تے اللہ دی بارگاہ دے وچ ہاتھ جوڑ کے آندی پئی ہے ہاں دا سادہ کاکا کون اے اگر گل سچی ہے جیڑی آواز آ رہی ہے توجہ یہ آواز کالے براواں دی نہیں سی نا سچی آواز سی او آخدا ہوندا ہے آواز آئی کیڑے پاسوں آئی کوئی پتہ سور نہیں بس آواز آئی کی آئی کوئی پتہ سور نہیں یہ کالیاں دی آواز نہیں سی یہ نورانیاں دی آواز سی اور کی ہویا اگر تو آواز سچی ہے اور وہ امن والا واقعی سچا ہے تو پھر مینوں اوندا صدقہ شفا عطا فرما دے لطف نہیں آیا اگر یہ گل سچی ہے کہ سچا آیا مکے دے وچ سچا آیا مکے دے وچ یہ گل سچی ہے تو پھر اون دی سچائی دا صدقہ مینوں شفا دے دے ایک سیکنڈ نہیں گزریا زبان چوں بھی بولن لگ گئی اکھیاں بھی مل گئیاں تے پیر بھی مل گئے ٹر کے پیو کولے گئی ہے نہیں جی نبی کچھ نہیں کر سکتا وہ تو ہمارے جیسا بشر تھا میں کہ جندہ صدقہ اکھیاں مل دیاں پئیاں نے اس نبی نو میں کیڑے پاسے تولا جندہ صدقہ اکھیاں مل دیاں پئیاں نے اللہ اکبر لطف لائے پیو نے پوچھا بیٹا تو تا پیرا تو معذور میں کو خواب تا نہیں ویندا پیا انہیں کہا ابا حقیقت ویندا پیا پر مینوں یہ دس کو گل سنی ہے انہیں کہا بیٹا پریشان تو میں بھی کھڑا گل تو میں بھی سنی ہے تیری ماں نے بھی سنی ہے پر حیران ہاں انہیں کہا ابا مہربانی کر جندہ صدقہ مینوں شفا ملی ہے ان کا نام دس انہیں کہا بیٹا اس کا نام محمد ہے جڑا کوئی سنی کھڑا سی اس کے والد کا نام عبداللہ ہے اس کے دادا کا نام حضرت عبد المطلب ہے مولوی ایتھے ملا تو روکدا پھردا ہے ملک شام دے وچ کافراں دے گھر میرے نبی دا ذکر ہوندا پیا ہے سبحان اللہ سبحان ایتھے نہ کریا کرو کیوں نہ کریے جی یہ بدعت ہو جاتی ہے میں کہ جا کے کافراں نوں بھی آ جنہاں دے گھر میرے نبی دا ذکر ہوندا پیا ہے اس جنت دے وچ بھی نہ جاویں جتھے ہر ویلے ہی میرے نبی دا ذکر ہوندا پیا ہے سبحان اللہ مکتوب عند العرش وقصر من الغرفة الجنة اللہ نے جب نبی نو بھیجیا سی جنت بنا کے رکھ دیتی ہے عرش بنا کے لو بنا کے کرسی بنا کے رکھ دیتے یا لینا دی تصدیق کدوں دے گی فرمایا جب یار پیدا ہوئے گا او آکے نوتے ختم نبوتی مور لاوے گا پھر میرا عرش بن جائے گا اے میری جنت بھی سج جائے گی جیڑی جنت جتے نا تو سجدی پئی ہے اس کو محمد کہتے ہیں اللہ لطف لائے آگیا جی انہیں آکھا جی رہندے کتھے نے مکہ پاک دے وچ انہیں آکھا ابا مہربانی کر ایک دفعہ انہوں تو ملیا پھر مہربانی کری مینوں آ کے لے جاویں میری امی نوں بھی آ کے لے جاویں بغض نہیں سی جہالت سی بغض اور چیز ہے جہالت اور چیز ہے ملا کے پاس جہالت نہیں ہے بغض ہے جانتا سب کچھ ہے مگر بغض ہے ان توجہ نال لطف لے بندہ سی چل پیا چلدا مختصر کرا میرے کو ٹائم بہت شارٹ رہ گیا 1 منٹ رہ گیا میرے کو چلدا جس وقت پہنچیا نا مکے دے وچ تے جا کے پوچھیا عبداللہ دا گھر انہاں کہ عبداللہ تا وصال فرما کے عبد المطلب دا گھر ایک بندے نے باہ تو پھڑیا یہودی سی سبحان اللہ یہودی انہیں کہا آیا کیویں انہیں کہا جی اس نو چھڈ تو دس مینوں عبد المطلب دا گھر کیڑا ہے یہودی کہنے لگا رات دا دیواراں دے وچوں بھی درود و سلام سندے پئے ہیں کدھر اس کام تا نہیں آیا انہیں کہا آیا تو اسے کام ہی ہے سبحان اللہ مکے دا یہودی مان گیا مکے دا یہودی اور کی ہویا اللہ جس وقت آیا یہودی پیچھے کھڑا ہو گیا انہیں آ کے دروازہ کھڑکایا اندر آواز آئی کون کہنے لگا عامر میرا نام ہے کہاں سے آیا شام سے آیا کس لیے آیا ہے حضور باہر نکلو گے تو عرض کروں گا آج کل تا کوئی دروازہ کھڑکا دے نا پیسے لمنے ہو من دروازہ کھڑکا دے تا پتر نو آدھا ہے
ਜਾ ਉਹਨੂੰ ਆਖੀ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਘਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਪੁੱਤਰ ਵੀ ਅੱਗੋਂ ਬੜਾ ਸਿਆਣਾ ਸੀ ਉਹਨੇ ਆਖਿਆ ਅੱਬੂ ਆਖਦੇ ਪਏ ਨੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਬੂ ਆਖਦੇ ਪਏ ਨੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ ਕੀ ਬਾਤ ਹੈ अब्दुल मुत्तलिब पाक बाहर निकले यकीन करना मंजर बयान नहीं कर सकता जेड़ा मवाहिबुल लुतनिया शरीफ दे विच लिखिया है इनकी नजर मेरे अब्दुल मुत्तलिब दे चेहरे ते पई ना ते चेहरे दे उत्ते पैन तो बाद कहन लगे जनाब दा नाम मुबारक किए फरमाया अब्दुल मुत्तलिब तो उस बंदे दी जुबान से जेड़ा जुमला निकलिया जुमला सुन ते ईमान ताजा कर ते जुमले दा इस्तेकबाल कर मेरे अल्लाह दे नाम ते हुन की आख्या अगे बढ़ के अपना हाथ मेरे अब्दुल मुत्तलिब अपने लौ अपने होंठ अपना मुंह अब्दुल मुत्तलिब के हाथ पे रख के कहने लगा हक भी यही बनता है कि इतना सोना इतने सोने के घर में ही आना चाहिए बड़ा देर ना लगा जी याद दिवाया जी चलो मैं एक मिनट आ देना इतना सोना दे घर दे विच ही आना चाहिए सी हक ही इवें बनदा है हुजूर एक अर्ज करनी है फरमाया 10 की आना है अर्ज कीता सोहणिया सुनिया है मक्के दे विच बड़े सटी हो तुसां आपने फरमाया गल कर तू की आना है उन्हें आख्या सोहणिया इतना अरसा हो गया मैनू चले नू एक एक मिनट एक एक लम्हा मेरा बड़ा मुश्किल दे विच गुजरिया ही महबूब दी तड़प दे विच ते याद दे विच गुजरिया है महबूब दी तड़प दे विच तवज्जो है सुभान अल्लाह मियां साहब ने भी तो कमाल ही कर दी जी सुभान अल्लाह मियां मोहम्मद बख्श ने फरमाया हाँ के हाड़े ते दर्दां दा दे गया यार सौगाता मुड़ के नहीं ओ परतिया मारी गुजर गया बरसाता सुभान अल्लाह मियां साहब ने फरमाया अल्लाहु अकबर उन्हें आख्या जी मेहरबानी करो लाल तांदरो ले आओ जेड़ा तुम्हारे घर पैदा होया है मुल्के शाम से तेनों की मैं खबर पहुंच गई जुमले तो तवज्जो होवेगी अल्लाह बोल दे ना सुभान अल्लाह माशाल्लाह तैयार बैठो अल्लाह तुम सलामत रखे उन्हें आख्या तुझे कैसे पता चला कि मेरे घर लाल पैदा हुआ है उन्हें आख्या मुझे ही नहीं कहना आपके हर जर्रे को पता चल गया मैं तो फिर भी इंसान हूं बुतों को पता चल गया है कि तेरे घर लाल पैदा हुआ है हुन की होया हजरत अब्दुल मुत्तलिब पाक बाहर तशरीफ ले मुख्तसर करिए अल्लाह अकबर किसी ने बड़ी सोहनी गल की थी यार मेरा बार बार ज़ौक आ रहा है मैं आज देना तेरे दर पर आना मेरा काम था मेरी बिगड़ी बनाना तेरा काम है क्या बात है आया हुजूर दे कदमां दे ਜਦੋਂ हजरत अब्दुल मुत्तलिब ने कपड़े मुबारक दे विच पाया होया है पहले तो कहने लगे मजाक करन लगे हजरत अब्दुल मुत्तलिब सरदार भी मजाक कर लेंदे हुंदे ने लेकिन अजकल वाले सरदारां दा काम नहीं सी जेड़े कमीने नूं कोई नहीं पुछदा डेरियां दे उत्ते कोई नहीं पुछदा टुक्कर नहीं को पादा वो भी जदों आओ ना ते देखो तो मौलवी नूं कढण आए फिरदे हुंदे खैर इस पासे जो आपां जाना नहीं हुण की होया अल्लाह अकबर देखिया जो ना कहने लगे सोहणिया चेहरे तो कपड़ा हटाओगे फरमाया हमारे मक्के में रिवाज है कि नजर लग जाती है किसी को दिखाते हैं तो नजर लग जाती है उन्हें आख्या ये नजरें लगाने नहीं आया नजरें हटाने आया है फरमाया ये तो सारा कुछ जानते मेरे बच्चे के बारे में चेहरे तो कपड़ा हटाया लो जी मेरे नबी दे चेहरा अनवर दे उत्ते पहली नजर जो पई है ना ते आसमान अल देख के कहने लग्या जे दुआ कबूल करे मेरी जे दुआ कबूल करे मेरी ता इंदे कदमां दे विच मैनूं मौत नसीब फरमा दे तेरे दर पे आना मेरा काम था मेरी बिगड़ी बनाना तेरा काम है अल्लाह अकबर हुजूर दे कहने लगे हुजूर अगर शफकत करो तो थोड़ा जा बैठ जाओ हजरत अब्दुल मुत्तलिब पाक हाथ दे विच मेरे नबी दी जात गिरामी है बह गए जिस वक्त बैठे ना उस बंदे ने खब्बा पासा मेरे नबी दे कदमां दे उत्ते रखया है ओथे जान कुर्बान कर दी है सुभान अल्लाह ये दुनिया दे विच पहला आशिक मेरे नबी दा जिंदा नाम आमिर है उस इलाके दे विच बड़े अरसे दी ख्वाहिश सी कि ए मैं अर्ज करा दूसरा आशिक इंशाल्लाह फिर मैं किसी वेले बयान करांगा
اللہ تبارک و تعالیٰ اپنے حفظ و امان سے رکھے. عشر دے بارے دے صرف ایک گل کر دیاں. یہ ضروری نہیں ہوتا میرے دوستو کہ 20واں حصہ آپاں یا 10واں حصہ صرف گندم دے وچوں کڈنا ہوندا ہے. یہ بڑا غلط کنسیپٹ دیتا ہے کسی مولوی نے تانوں. ہر فصل دے وچوں عشر کڈنا ہوندا ہے. ہر فصل دے وچوں مکئی ہے نا مکئی ان دے وچوں بھی عشر نکلے گا. ہر وہ چیز جن تو آپ نفع حاصل کر سکتے ہیں ان دے وچوں عشر. باجرہ ہے باجرے دے وچوں عشر, مکئی کماد ہر شے دے وچوں عشر. کوشش کرنی ہے جیڑی قوم عشر دینا چھڈ جاوے نا اللہ پاک اپنی برکتاں اٹھا لیتا ہے. وقت نہیں تھا میں کہ تینوں مکمل عشر دا موضوع سناواں. اللہ تعالیٰ اس قوم دے وچوں برکتاں اٹھا لیندہ ہے. پھر اس قوم دے وچ دغا بازی, دھوکے بازی, بے برکتی, لڑائی, جھگڑا, بغض, حسد, یہ تمام چیزاں رونما ہوندیاں نے. برکتاں لینیاں نے اپنے گھر دے وچ بھی, کاروبار دے وچ بھی, کھیتی دے وچ, وائی دے وچ. اگر برکتاں لینیاں نے تو میرے دوست ہر وائی دے وچ عشر دینا تو شروع کر دے. توجہ ہے, عشر دینا تو شروع کر دے. میرے نبی ضامن نے کہ تیری ہر وائی دے وچ برکت میرا نبی عطا فرماوے گا. کوشش کر ہر چیز دے وچ عشر دیا کر. قاری صاحب تشریف فرمانے اپنی جگہ نو آباد کرو. اگر تساں حضرات جتنے تشریف فرماؤ اللہ تعالیٰ سلامت رکھے, تساں سارے اپنے قاری صاحب نو عشر جمع کراؤ نا تے اے جڑا قرآن پاک والا دیوا بلدا پیا ہے نا اے دیوا کدے بجھ نہیں سکتا. دیو گے عشر انشاءاللہ. ہاں, کنک دا بھی, کپاہ دا بھی, باجرے دا بھی, مکئی دا بھی, ہر چیز دا عشر جتنا بڑھدا ہے اللہ اور اس دے رسول نو راضی کرن واسطے. اے جی ساڈے قاری صاحب پیسے بنے نے عشر دے, اے اسی تہاڈی بارگاہ وچ پیش کردے پے, قبول فرماؤ. قاری صاحب اور بھائی ساڈا اے رل کے اپنا جو بھی ساری انتظامیہ کام کر رہی ہے اللہ انہاں نوں سلامت رکھے تے سارے سارے دوستاں نوں اللہ سلامت رکھے. جتنے میرے دوست مخلص احباب تشریف فرما نے تے اس سلسلے نو اگر تساں چلانا چاہتے ہو نا بھی قرآن والا دیوا سارے علاقے وچ بلدا رہے تو پھر اپنا عشر سارا لیا کے قاری صاحب نوں دیا کرو. دیواں گے انشاءاللہ. اللہ اپنے حفظ و امان دے.